نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، اے اوہی معاذ نے جنہاں نو نبی علیہ السلام نے جدوں یمن دی طرف بھیجیا تو آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ نو سواری تے سوار ہونے دا حکم ارشاد فرمایا، اور آپ نے سواری دی مہار پکڑی ہے اور نال نال حضرت معاذ بن جبل دے جا رہے نے۔ حضرات غور کریا جے، ذرا تصورات دی دنیا دے اندر جا کے سوچیا جے، نبی علیہ السلام حضرت معاذ بن جبل نو دائی دی حیثیت نال، مبلغ دی حیثیت دے نال یمن روانہ کر رہے نے، اور پاک پیغمبر نے حضرت معاذ نو سواری تے سوار ہو جانے دا حکم فرمایا۔ خود سواری دی مہار پکڑ کے نبی علیہ السلام معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نو الوداع کرن واسطے، رخصت کرن واسطے، سی آف کرن واسطے مدینہ تو باہر تک تشریف لے جاندے نے، اور آقا فرماندے نے اے معاذ اے معاذ جس علاقے دی طرف تو جا رہے آئے اس علاقے دے اندر رہن والے زیادہ تر اہل کتاب نے، تو سب تو پہلے انہاں نو دعوت دینی ہے، فادعوہم الی شہادت اللہ الہ الا اللہ وان رسول اللہ۔ اے معاذ اہل کتاب نو سب تو پہلے کلمے دی دعوت دینی ہے، توحید دی دعوت دینی ہے۔ فَإِنْهُمْ أَطَاعُوا لِذَلِكَ، اگر او تیری گل مان لین، فَعَالِمْهُمْ أَنَّ اللَّهَ اِفْتَرَضَ عَلَيْهِمْ 5 صلوات فی کل یوم ولیلہ، فرمایا کہ اگر او توحید دی دعوت نو قبول کر لین تے پھر انہاں نو دسنا ہے کہ اللہ نے انہاں تے دن رات دے اندر 5 نمازاں فرض کیتیاں نے۔ فرمایا فَإِنْهُمْ أَطَاعُوا لِذَلِكَ، اگر او تیری ایک گل بھی تسلیم کر لین تو پھر انہاں نو دعوت دینی ہے کہ اللہ رب العالمین نے انہاں دے مالداراں تے صدقہ کرنے نو فرض کر دیتا ہے، انہاں دے مالداراں دے کولوں صدقہ لے کے تے انہاں دے حقداراں تے خرچ کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو، ایتھے میں بھی ایک دعوت دینا چاہنا کہ اللہ رب العالمین دا شکریہ ادا کریا کر کہ اللہ نے سانو مسلمان گھرانے دے اندر پیدا کیتا ہے۔ ہن ساڈی ذمہ داری کی ہے کہ اسی جناب توحید دے دامن نو مضبوطی دے نال پکڑ لئیے، حالات کیسے بھی آ جان توحید اور عقیدے دے معاملے تے کمپرومائز نہیں ہو سکدا۔ اللہ اکبر۔ دوجی گل، اللہ رب العالمین نے کلمہ پڑھن والیاں تے 5 نمازاں فرض کیتیاں نے، تے سانو چاہیے اگر ساڈے کولوں سستی ہو رہی ہے، اگر اسی اس معاملے دے اندر کمزوری دے مرتکب ہاں تے پھر سانو اپنی سستی دور کرنا چاہیے، 5 وقت دے نمازی بن جانا چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ تیسری بات کہ اللہ رب العالمین نے صاحب مال تے زکوٰۃ کرنے نو، صدقہ کرنے نو لازم ٹھہرا دیتا ہے۔ میرے محترم بھائیو، اپنے اندر خرچ کرنے دی عادت پیدا کریا کرو، کیونکہ جڑا تقسیم کر کے بانٹ کے کھاندا ہے اللہ او دے رزق دے اندر کدے کمی نہیں آن دیندا، تے جڑا ضربہ کردا ہے نا، کیوں جی میرا فلاں وال اینا بن گیا تے فلاں وال اینا بن گیا، اللہ دی قسم ہے اللہ کدے او دا ہاتھ سوکھا ہون نہیں دیندا۔ وگرنہ اپنے معاشرے دے اندر نظر دوڑا کے دیکھ لو، جڑے بانٹ کے کھانے دے عادی نے اللہ رب العالمین انہاں نو کدے لوڑ دی تھوڑ نہیں آن دیندا۔ تسی کوئی گھرانہ لے لو جڑا بیٹا اپنے بہن بھائیاں نو، اپنی فیملی نو، اپنے خاندان دے لوگاں نو نال لے کے چلدا ہے، انہاں نو سپورٹ کردا ہے، اللہ کدے انہوں تھوڑ نہیں دیندا۔ اللہ اکبر کبیرہ۔ اور جڑے اپنے بہن بھائیاں تے حتیٰ کہ اپنے ماں باپ تے بھی خرچ کرنے تو ہاتھ کٹ دے نے، او کدے بھی خوشحال نہیں ہو سکتے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے محترم بھائیو، خرچ کرنے دی عادت پاؤ، اللہ دی راہ دے اندر خرچ کریا کرو۔ اللہ رب العالمین بہت سارے مسائل اپنی رحمت نال
आप ही हल फरमा दिंदे ने। अल्लाह अकबर कबीरा। तुसी देखो गल सोचने दी और फिक्र दी है। जरूरी नहीं कि खर्च करने वाला वो जनाब अरबपति हो, करोड़पति होए, वो जनाब मालदार होए। अपनी अपनी हैसियत के मुताबिक खर्च करो। अल्लाह दी कसम है, अल्लाह रब्बुल आलमीन एक खर्च की हुई रकम नू नहीं वेखदा, अल्लाह ते साडे इखलास और दिलां दी कैफियत नू देखदा है।